المتقين الصلاة والسلام على رسوله الكريم الأمين وعلى آله الطيبين الطاهرين وصحبه الهادين المهديين صلاة سلاما كثيرا كثيرا نحن على ذلك من الشاهدين والشاكرين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل لا أسألكم عليه أجرا إلا المودة في القربى صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على سيدنا ومولانا محمد وبارك وسلم علیہ محبت نال میری آقا دی درود پڑھیے صلوات و سلام علیک یا رسول اللہ میرے نہایت قابل احترام علماء کرام خصوصاً قبلہ استاد رشید حیدری صاحب زندہ شرف ہو اور حضرت علامہ مولانا صاحب دیگر احباب جو میرے اسٹیج ساتھ زینت بان کے بیٹھے ہیں بابا جی تمام السلام علیکم ورحمۃ اللہ مختصر وقت دے اندر قبلہ استاد کی محبت نالے استاد فرمایا ذکر حسین تے نال ترنم جڑی کچھ ساڈے کول ساری ہو سکدی انشاءاللہ پیش کران گے اللہ کریم دی برگاہ نیاز اندر دعا ہے کہ اللہ تعالی ذکر حسین کرنا اپنی برگاہ اندر قبول فرمائے لا تمہید یقین کرو کہ اے میرا محبوب دی چاہت حسین حضور علیہ السلام دی چاہت حسین جڑی حضور دی چاہت ہوئے کدی او دا ذکر مٹ سکدا ہے قیامت تک ذکر حسین ہونا تسی جانا ماشاءاللہ عمرے تے مقام ابراہیم ہی تسی دیکھنا ہے اور استادہ ہی ویکھے بابے جورے ہی ویکھتے ہیں اور انہاں اتے دو نشان ہیں استاد جی تائید کرے زیارت کردے نے لوگ او کیڑے نشان ہیں جدو اللہ دے خلیل نے بیت اللہ دی تعمیر کرن تو بعد دعا منگی کہ مولا جی دے صدقے سانو رسول بنا کے دنیا وچ بھیجی ہے او سونا رسول عطا فرما دعا منگی تے پتھر عشق مصطفیٰ وچ موم ہو گیا تے قدمہ دے حالانکہ چلتے تے صحیح نے ابراہیم علیہ السلام پہلے نشان بھی بنے پتھریلا علاقہ لیکن جتھے اللہ دے خلیل نے دعا منگی وہ عشق مصطفیٰ وچ آ کے موم ہو گیا ہن اس پتھر نو 4000 سال تو زیادہ عرصہ گزر گئے اور نشان نہ مٹے نہ مٹ سگے تے نہ مٹن گے کیوں کہ اتھے رب دا حبیب منگیا گیا تے منگیا کس رب دے خلیل اے چاہت آئی خلیل دی کہ انہوں نے مصطفیٰ منگیا خدا دی قسم لوگو یہ ابراہیم دی چاہت نو میرے اللہ نہیں مٹایا 4000 سال تو زیادہ عرصہ گزر گیا
تے حسین میرے محبوب دی چاہتے ایک کے کروڑا یزیدی ہو جن حسین کا ذکر نہ مٹے نہ مٹ سکے میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام دے غلامو رب تعالیٰ نے قرآن کریم اندر ارشاد فرمایا قل لا اسالکم علیہ اجرا الا المودۃ فی القربى مختصر کہ میں کسی چیز دی طلب نہیں کردا کسی چیز دی جستجو نہیں کردا ہاں جی کچھ دیونا چاہتے ہو تے میرے قریبیاں نال پیار کر اور میرے نبی علیہ الصلوۃ والسلام دی حدیث مبارک ہے کہ انہاں دویاں نال رشتہ فرمایا میرے آقا نے کہ قرآن اور میرے خاندان نال رشتہ جوڑ کے رکھنا کبھی گمراہ نہیں کبھی گمراہ نہیں ہو گے واضح الفاظ میں خدا دی قسم میں سنیو فخر کیتا کرو اللہ تعالیٰ نے تھوڑے دل دے وچ نبی دے خاندان دی محبت عطا کیتی تے قرآن دی محبت بھی عطا اور حسین ایڈیاں شانہ والا کہ جنت نے کیا نا مولا کہ تو میرے نال وعدہ کیتا سی کہ میں تینوں سجاواں گی دو ستوناں نال اور جنتی جنت وچ آ چکے نے وہ ستون کیڑے نے میرے رب نے فرمایا جنتے تے ستون نہیں ویکھے حسن تے حسین تے ستون جنت دوزخ دا مکالمہ ہویا دوزخ کا کیا میں تیرے تے ود کیا میرے اندر بڑے بڑے کبار بڑے بڑے فرعون جابر نے جب جنت ایک گل سنی تو خاموش ہو گئی تب تو اللہ نے فرمایا جنتے دوزخ نو آکھ دے میری عظمت میری بلندی واسطے کلا حسین ہی کافی عزیز دوستو بزرگو ویکھو اسی ماشاءاللہ تسی جا رہے ہو حج تے عمرہ کرن جا رہے ہو کس واسطے کہ زیارتاں بھی ہو ونجن تے گناہ بھی معاف ہو ونجن بابا جی نماز پڑھنے ہیں کس وجہ تو پڑھنے ہیں کہ گناہ معاف ہو ونجن تے جنت ملے نتیجہ نہیں اجے تک ملے لیکن حسین جمے میرے نبی نے فرمایا ان الحسن والحسین سید شباب اہل الجنہ جمے تے کہہ دیتا جنتی جوانہ دے سردار حالی حملی زندگی دعواد میں کیتا حالی نماز پڑھی نہیں ہے حالی دعواد اتواف کیتا نہیں ہے میرے نبی نے فرمایا ان الحسن والحسین سید شباب اہل الجنہ جنت بھی ورثے وچ مل گئی تے سرداری بھی ورثے وچ مل گئی یہ جنت پہلے دسیا تے کربلا میں سجدہ آقا حسین پیچھے جا کے دے میرے نبی کریم علیہ الصلوۃ والسلام دی گود وچ حسن حسین بیٹھے نبی کریم علیہ الصلوۃ والسلام سونگن لگے صحابہ منظر ویکھ کے حیران ہو گئے کہ عجیب پیار ہے ساڈے بچے نے اسی بھی چمنے ہی ہاں بوسے بھی دینے پر اس سونگن دا دستور ہی نہ ویکھ عرض کیتی کملی والے اسی بھی بچیاں پیار دیں گے پر لگا کے گردن پہ دوتا کہنے کے متھا چومے پر یا رسول اللہ یار سنت کا نام دستور دے دیا میرے نبی نے فرمایا صحابہ تم یہ گل سمجھ سکتے نہیں فرمایا الحسن والحسین مماریان فی الجنہ اے دو میں شہزادے جنتی پھول میں عبادتوں میں جنت کی خوشبو جنت ملی تے پیدا ہوئے جدو گھٹی دیتی تے نال آگ دیتا جنتی پیدا ہوئے تے نال کہہ دیتا سرداری اے تیری میری زبان نہیں اے او دی زبان ہے جس نو رب تعالیٰ نے بزم کائنات دے اندر دنیا بنا دی اے تیری میری زبان نہیں ہے اے او دی زبان ہے جدا بارے میرا اللہ فرمایا کما جنتے کو امری حرم میرا محبوب اپنی مرضی کے مطابق نہ بولے گا جب بولے گا بولنے والا ہوگا زبان ہوتی ہوئے بھی بولنے والا میں خدا ہوں میرے نبی علیہ الصلوۃ والسلام دے غلام ہو جب آقا حسین پیدا ہوئے تو آپ دی چچی میں فضل حضور علیہ الصلوۃ والسلام دے ہتھ تے پیش کیتا نبی کریم علیہ الصلوۃ والسلام نے چمن دا ارادہ کیتا توجہ ہے محبت نال بولو سبحان اللہ جڑے والا چمن دا ارادہ کیتا جبرائیل آ گئے اب کیتا سنیا جے چمن دا ارادہ پہ کر دو تے لباں تے بوسا نہ دینا جے چمن دا ارادہ پہ کر دیو تے ایدیاں گلاں نہ چمنا متھا نہ چومنا میرے نبی نے فرمایا کیوں جبرائیل
جبرائیل نے مٹی پیش کی تھی. یا رسول اللہ ذرا اس مٹی وال توجہ کرنا، ذرا اس مٹی وال غور کرنا. جے چمڑا نے تے لگا نہ چمڑا، جے چمڑا نے تے ادامت نہ چمڑا، جے چمڑا چاہے ہو تے دی قسم تے باغنا. میرے نبی کریم نے مٹی وال توجہ کیتا، فرمایا جبرائیل اس مٹی وچوں مینوں اپنے خاندان دی خوشبو ملدی. میرے نبی کریم دی برگاہ وچ جناب جبرائیل نے عرض کیتی، یا رسول اللہ اس مٹی وچ تھوڑے شہزادے دا خون ملیا. میرے نبی کریم نے آقا حسین دی گردن تے بوسہ دتا، اور اکھاں وچ ونجا نہیں آیا. آپی چچی میں فضل مندر پہ تکدی ہے، عرض کردی یا رسول اللہ نارے چوندے پہو نارے اکھاں چوں آنسو پہو میرے کملی والے آ جدوں بیٹیاں دے بچے پیدا ہون والدین واسطے مسرت دی انتہا ہوندی ہے. یا رسول اللہ ساڈی بیٹی دا دوجا پتر دنیا نالے چوندے پہو نالے اکھاں چوں آنسو پہوندے رہے. میرے نبی نے فرمایا چچی تو میرے حسین نے میرے ہاتھوں پہ رکھیا، میں کربلا وچ میرے دینوں تے چچی تو میرے ید اللہ والے ہاتھوں پہ رکھیا، اور میں دا انجام پہ دیکھنا علمت آگا یہ مکانو میں ارگئی مکانو میرے اس شہزادے نو کربلا دی دھرتی تے شہید کر دیتا جائے گا. دیکھو میرا نبی تے جاندا سی کہ میرے اس نور نظر نو اس لاڈلے نو کیا کیتا جائے گا؟ شہید کیتا جائے گا. نبی کریم نے فرمایا چچی تو میرے ہاتھاں تے ویکھیا، پر میں او منظر پہ تکدا ہاں، پر او ویلا مینوں یاد پیا جدوں ظالم ظلم کرے تے اس دے گلے تے او تیر تلوار مرے. حضور نے فرمایا چچی میں او منظر پہ ویدا جدوں محبوب خدا دے محبوب دے گلے تے خنجر رکھیا جائے گا. سیدہ کائنات نے اس عرض کی تھی ابا حضور کیا میرے اس بچے دے گلے تے خنجر رکھیا جائے گا؟ فرمایا ہاں بیٹی. ابا حضور یہ دردناک منظر کون دیکھے گا؟ عرض کی تھی ابا حضور آپ ہوو گے؟ فرمایا نہیں بیٹی. میں آواں گی؟ فرمایا نہیں بیٹی. شیر خدا ہوے گا؟ نہیں بیٹی. میرے نبی نے فرمایا نہیں بیٹی. عرض کیتی ابا جان پراویش نبوت دے پروتا دی گلتن تے کون اندر دے کہوا او کنیا دنیا نگاہاں دردناک منظر دا نظارہ کرنگیاں اس نیم منظر کون ویکھے گا؟ فرمایا بیٹی نہ تو ہوویں گی تے نہ میں ہوواں گا، نہ ہو سی شیر خدا دا ایک کلی زینب روسی در تکسی حال برا تیرے حیا ورگی حیا والی ساریے لالا رہی نبی دی نواسی علی کی بیٹی حسین دی بہن رہی تھی کلی زینب روسی در تکسی حال برا. میرے عزیز دوستو بزرگو میرا نبی علیہ السلام کے منظر جاننے ہویا پھر بھی کہ کیتا میرے آقا جدو بھی دعا منگی تے فرمایا اللہم آت الحسین صبروں و اجرا. مولا میرے حسین نو صبر بھی دیویں تے انو اجر بھی عطا فرما. میرے نبی کریم نے جدو بھی دعا منگی فرمایا اللہم آت الحسین صبروں و اجرا. مولا میرے حسین نو صبر بھی دینا خودے کردار سے اجر بھی عطا کرنا. خدا دی قسم یہ نہ سننا کہ نبی کچھ کر نہیں سکتا سی، جی کر لیندا تے اپنے شہزادیاں نوں امتحان تو بچا سکدا کدی نہ سوچنا. خدا دی قسم جے میرا محبوب چاہندے تے امتحان ٹل جاندا، پر دعا منگی صبر نال صبر دا اجر. میرے عزیز دوستو بزرگو جی نبی کریم ارادہ کرن تے رب تعالیٰ قبلہ بدل دے
حضرت ابراہیم علیہ السلام کی اکثر میں گل سنا کہ جدو آپ نے جان لگے نا حکم ہے کہ بیٹا ذبح کر، رسی چری لئی بغل وچ پا لئی، اما ہاجرہ پوچھیا پیارے ابراہیم کتنے چلے ہو؟ کیا ایک مہمان دعوت کی تھی، شاید اتنے کوئی دمبا ذبح کرنا، اللہ اکبر جی، شاید کوئی دمبا ذبح کرنا پائے جائے، کیونکہ آپ کے دل وچ خیال آیا جی دس دیتا تے ماں ہے، تے ماما دے دل بڑے نرم ہوندے کدھر ماں دی ممتا نہ تڑپ جائے، میری پیروں دی زنجیر نہ بن جائے، فرمایا شاید کوئی تے دمبا ذبح کرنا پائے۔ رب تعالیٰ نے فرمایا جبرائیل سنیا آئی یار کی پیا کہنا میں کہ پتر ذبح کر، یار بیوی بھی تسلی واسطے کہنا ہے شاید کوئی دمبا ذبح کرنا پائے ہے، جبرائیل میں اپنی تقدیر بدل دیا گا، اللہ کی تقدیر نہیں بدلا گا۔ لٹان گے بیٹا تے چوری جڑی آج تسی اسی کار سنت ادا کر دیں خدا دی قسم ہے جی ابراہیم پاک ارادہ کرن رب تعالیٰ تقدیر بدل دے وے، جس ابراہیم نبی منگیا دعا منگی کہ مولا جد صدقے سانو جنہ دیاں 15 عطا کیتیاں او سونا عطا فرما، جی اگر وہ دعا کردا تے دعا رد ہوندی کدی رد نہ ہوندی، پر میرے نبی نے دعا منگی فرمایا اللہم آتی حسینہ صبرا و اجرا، مولا صبر بھی دینا نالے دے کردار بھی اجر بھی عطا کرنا۔ نالے میرے محبوب نے دعا منگی فرمایا اللہم انی احبہ فاحبہ، مولا میں حسین نال پیار کردا تو بھی حسین نال پیار کر۔ رب تعالیٰ نے فرمایا عجیب ذرا پیار دیا داستانہ پڑھ لے، ذرا پیار دے واقعات پڑھ لے، ذرا ابراہیم دی سیرت دا مطالعہ کر لے، ابراہیم پیار کیتا تے پتر دے گلے تے چھری رکھا دی، تے زکریا پیار کیتا تے سر تے آرا رکھ کے کیا اور حسنا کرنی ورنہ نبوت کی دنیا گالی کر دیا گا، پیارا حبیب پیارا بنا نہیں تے پھر امتحان ہوئے گا، پیارا بنا نہیں پھر امتحان تو ہوئے گا۔ رب دے حبیب نے فرمایا مولا صرف پیارا ہی نہیں بنانا بلکہ جنتی جوانا دا سردار۔ پھر میرے رب نے فرمایا ان اللہ اشترا من المؤمنین انفسهم واموالهم بان لهم الجنہ، میں مومنہ کل خریداں گا اور دیا جانا وہ اموالہم انہاں دا مال خرچ کراں گا بان لهم الجنہ، تیرا مال خرچ کرے گا تیرا مال تے جان خرچ کرتے بھول نہیں آئے گا، تیرا اللہ فرماتا ہے انہوں جنت دا وارث بنا دینا۔ آقا حسین فرمایا مولا جان بھی دے دیا گا، شہادت جیسا مال بھی دے دیا گا، اور محمد جیسے بھانٹے بھی دے دیا گا، راضی جیسا ویر بھی دے دیا گا، مولا سب کچھ دے دیا گا، قیمت لینا تیرا کم ہے ادا کرنا میرا کم ہے، قوت ہو دیا زور نگایا تے من رضائی بن پانی دے پیاسے تر گئے در دینوں دنیا دے سائے۔ میرے کریم آقا علیہ السلام دے غلام ہو، اے آقا حسین نے قربانیاں دیتیاں تے شہدائے کربلا دے اندر کربلا دی دھرتی دے اتے سب کچھ شہید کرا دیتا، پر صبر دا دامن نہیں چھڑیا، نماز بھی پڑھی صبر بھی کیتا تے کیا میرے نانے دی امت یاد رکھنا جدو کوئی میرے نانے دی دین تے کوئی ڈاکہ پاوے پھر سب کچھ قربان کر دیا۔ اللہ کریم دی برگاہ نیاز اندر دعا ہے اللہ تعالیٰ ساڈا ذکر حسین کرنا اپنی برگاہ اندر قبول فرمائے۔ میں ایک کلاس لیونی آئی چھٹی لے کے آؤں تو کلاس کالے جان کے لے